اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تحسبن اللہ غافلا عما يعمل الظالمون في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ محبت نال پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نہایت واجب الاحترام عزیزو، بزرگو، دوستو، اللہ تبارک و تعالی دی کروڑا حمد و ثنا کے بعد امام الانبیاء، فخر الانبیاء، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، رحمت والے نبی دی ذات بابرکات بے شمار درود و سلام پیش کرنے تو بعد اللہ تبارک و تعالی دی پاک لارے بے مثل بے عیب سونی منمونی لا شکا پاک کلام دے وچوں مختصر تلاوت کلام پاک دا شرف حاصل ہویا۔ اللہ حق آکھنے دی سن سنا کے ہم سارے عمل دی توفیق عطا فرمائے۔ نبی دے غلاموں، یاد رکھو محرم الحرام شریف دا جمعۃ المبارک ادا کر رہے ہیں۔ اللہ قدم قدم تے ڈھیر ڈھیر نیکیاں عطا فرمائے۔ شہادت نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت مبارکہ تو بعد جو واقعات پیش آئے، جو معاملات پیش آئے، جو مؤرخین نے اپنے اپنے کتب دے اندر درج فرمایا، روایات دے اندر آندے کہ جس وقت حضرت سیدنا امام علی مقام نواسہ رسول جگر گوشہ بطول سیدنا امام حسین علیہ السلام دی شہادت ہوئی، شہادت تو بعد ایک دم آسمان تے تاریکی چھاونا شروع ہو گئی، اندھیرا ہونا شروع ہو گیا، حتیٰ کہ اتنا اندھیرا ہویا کہ جس دے اندر مورخین فرماندے نے کہ قریب کھڑوت ہویا بندہ ایک دوسرے دا چہرہ نہ پہچان سکتا ہے، یعنی یہ اللہ دی طرفوں ایک ناراضگی دا اظہار ہویا، اللہ دا عذاب نازل ہویا کہ سفید دن نو دوپہر دے ٹائم نو ایک دم اللہ نے رات بنا چھوڑی، اور اتنی اندھیری رات بنی، اتنا تاریکی وقت ہویا، تاریکی ہو گئی، اندھیرا ہو گیا کہ قریب والا بندہ قریب والے بندے دا چہرہ ویکھ کے پہچان نہ سکتا ہے کہ وہ بندہ کھڑا ہے کسی اور دا چہرہ ہے، اتنا اندھیرا چھا گیا۔ اور وہ فرمایا کہ جس وقت نواسہ رسول امام علی مقام دی شہادت ہوئی، آسمان تو سرخ یعنی خون دی بارش ہوئی، اللہ اکبر، ترائے دن مسلسل خون دی بارش ہوندی رہ گئی، جیڑی جگہ تو پتھر اٹھاویں نہ تے تازہ خون سمدا ہویا محسوس ہویا۔
اور آسمان تو ترائے دن مسلسل خون دی بارش چلتی رہ گئی، اور خون دی بارش تو علاوہ نبی دے غلاموں آسمان، حتیٰ کہ آسمان بھی سونے حسین دے غم دے اندر رونا شروع کر دیتا، زمین روئی، آسمان روئی، مشارق و مغارب، شمال جنوب دے وچوں رومن دیاں آوازاں۔ اور فرمایا گیا مورخین لکھ دیں کہ جس وقت امام علی مقام سیدنا امام حسین دی شہادت ہوئی، جنہ نے وین کر کے روئے کہ افسوس انہاں ظالمہ دے وہ افسوس کہ جنہاں نے آج نواسہ رسول جگر گوشے بطول شہید کر چھوڑا، جن دی پیشانی دے وچ نور دیاں لاٹاں نکل دیاں، آپ سبحان اللہ، جن دی پیشانی چوں نور دیاں لاٹاں نکل دیاں ہن، جن دی پیشانی دے وچ نور دیاں شعاواں نکل دیاں ہن، اج ظالماں نے یزیدی ٹولیاں نے اس سونے حسین کو شہید کر چھوڑیا۔ اور نبی دے غلاموں اجے حضرت امام حسین پاک دی شہادت نہ ہوئی، شہادت تو پہلے ایک جنہ دا سردار آیا امام علی مقام دی بارگاہ دے اندر، آکھن لگا اے سونا حسین اگر اجازت ہووے، اگر تساں حکم فرماؤ تے تہاڈی جات اس یزیدی فوج نال میں مقابلہ کراں، میں کلا ہکو جن کافی ہاں پیا۔ سونے حسین پاک فرمایا تو کتوں آئے، کیڑے پاس آئے، کون ہے؟ آکھن لگا میں جی تہاڈے باب علی دا مرید ہاں پیا، سونے علی دا میں ہاتھ دے اندر بیعت کیتی ہے، مسلمان ہویا ہمیں تے کلمہ پڑھیا ہے، اور مینوں اجازت دیو میں نوکری دا حق ادا کر چھوڑا۔ سونے حسین فرمایا لڑائی جڑدی ہے بندہ اڈو ہی نظر آندا پی ہوئے، اڈو ہی نظر آندا پی ہوئے، ہن تو تے لڑائی کرے سے لیکن تو انہوں نظر نہیں آونا، انہاں تینوں نظر آونا ہے۔ اس واسطے جن آکھن لگا سی فلاں میدان دے اندر غزوہ دے اندر جن سونے نبی نے دعا فرمایا اللہ تو مدد فرما، تو اللہ نے پاک فرشتیاں نو بھیج کے اللہ اکبر مدد فرما چھوڑی آئی، کفار نو واصل جہنم اللہ نے میرے نبی نو نصرت مدد کر کے فتح عطا فرمائی ہے، اتھے تے مدد ہوئی آئی نا۔ تو سونے حسین فرمایا او رب دا حکم آئی تھے، رب دی رضا تے راضی ہیں، کہا کو سبحان اللہ۔ حضرت امام علی مقام اگر چاہمیں نا یہ پلک جھپکن تو پہلے یزید دی فوج نو واصل جہنم کر سکتے ہیں۔ اللہ اکبر، سرکار مدینہ خود رحمت والے نبی دعا دے ہاتھ اٹھاویں ہا، اللہ اے ازمائش دور کر سکتا ہے، اللہ اے مصیبت دور کر سکتا ہے، اللہ اے امتحان دور کر سکتا ہے، لیکن سونے حسین پاک نے دعا نہیں منگی کہ اللہ امتحان دور کر، میرے نبی نے دعا نہیں منگی اللہ آزمائش دور کر۔ وہ دی وجہ کیا ہے؟ ایک حکمت یہ آنی ہے کہ سرکار نے غزوات دے اندر غلامہ دے بچے ذبح کروائے دین دی خاطر، سرکار مدینہ رحمت والے نبی نے لوگاں دے اللہ اکبر چڑھ دی جوانی والے نوجوان نے اپنی جانہ قربان پیش کیتیاں، اپنی جانہ دے نذرانے پیش کیتے۔ میرے نبی فرمایا اج میرے حسین دیواری آئیے، اج میرے علی اکبر دیواری آئیے، اج اون محمد دیواری آئیے، اج غازی عباس دیواری آئی، میں انہوں لکا کے بلہا چھوڑا یا اللہ کو دعا مانگ کے ازمائش دور کر چھوڑا۔ لوگ اکثر ویکھو یا رسول محمد جڑا دوسرے دے غلاماں دے بچیاں دی واری آئی، نبی نے انہاں دے بچیاں نو قربان کرا چھوڑا، جڑا اپنے حسین دی واری آئی نبی سونے اپنے حسین نو بچا لیا، بلکہ نہیں نبی سونے دسایا اگر غلاماں دے بچے قربان کرا سکتے ہیں دین دی خاطر تے اساں اپنا آل و عیال اپنا کنبہ بھی اپنے دین دی خاطر قربان کروا سکتے ہیں۔